اے شیطان دے عملاں دے وچوں عمل کردا ہے۔ اور تیسرے نمبر تے فرمایا فاجتانے بو، رک جاؤ، باز آ جاؤ، ٹھہر جاؤ، خبردار ہو جاؤ، کوئی بندہ شراب نہ پیوے، کوئی بندہ شراب دے قریب نہ جائے۔ اللہ اکبر کے فرمایا لعلکم تفلحون، اللہ اکبر، جڑا بندہ شراب پیندا پیندا بغیر توبہ تے مر جائے گا او بندہ رب دی عدالت کامیاب نہیں ہو سکدا، وہ بندہ فلاح نہیں پا سکدا، وہ بندہ کامیابی نو حاصل نہیں کر سکدا، وہ بندہ جنت نہیں جا سکدا۔ جڑا بندہ شراب پیندا پیندا بغیر توبہ تے مر گیا، فرمایا لعلکم تفلحون، اگر فلاح پانا چاہندے جے تے شراب تو توبہ کر لو، اگر اللہ دی عدالت کامیابی چاہندے جے تے شراب تو توبہ کر لو۔ اللہ اکبر، اللہ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نے اپنے ایک صحابی نو فرمایا جا مدینے دے چوکاں دے اندر، گلیاں دے اندر، چرستیاں دے اندر جا کر کے اعلان کر دے آج تو بعد مسلماناں تے قطعی طور تے شراب نو حرام کر دیتا گیا ہے۔ میرے پیغمبر دا صحابی اعلان کر دے مدینے دیاں گلیاں دے اندر، مدینے دیاں لوگاں اپنے گھراں دے اندر مٹکے شراباں دے پر کے رکھے نے، انگوراں دی شرابے، کھجوراں دی شرابے، جو دی شرابے، گندم دی شرابے، کئی قسم دیاں شراباں لوکاں نے اپنے گھراں دے اندر بنا کر کے مٹکیاں دے مٹکے رکھے نے۔ لیکن اج صحابی اعلان کردا پیے محبوب دا حکم ہے بے، اللہ دا حکم ہے بے کہ شراب نو حرام کر دیتا گیا ہے۔ توجہ کرنا خطرات تیزی وقار ہے، ایک پاسے تیرا معاشرہ، ایک پاسے میرے پیغمبر دے صحابیاں دا طریقہ۔ اللہ اکبر، اللہ انج کر کے جس بندے نے اپنے ہاتھ اندر شراب دا گلاس پکڑیا کوئے تے پینا چاہندے، ادھر پیغمبر دی منادی پہ گئی کن اندر، اس بندے نے ایتھوں لگ کے ایتھوں تک دا فاصلہ بھی کراس نہیں کیتا، بلکہ انہیں اوتھوں ہی شراب والا برتن نیچے سٹ دیتے، لوکاں مٹکے اٹھائے لیا کر کے چوکاں دندر توڑ دیتے۔ صحابی بیان کردہ میں کی ویکھنا ماں مدینیاں گلیاں دندر شراب بنج پئی رڑ دیئے جویں ندی نالیاں دندر پانی رڑیا کردائے۔ مدینے دیاں گلیاں ندیاں دی شکل اختیار کر گئیاں، شراباں تے شراباں رہ گئیاں، لوکاں نے برتن بھی توڑ دیتے جنہ برتناں دندر شراب پائی جاندی ہے۔ پوچھن والیاں پوچھیا حرام تے شراب کیتی گئی ہے، برتن تے حرام نہیں کیتے گئے۔ اگو میرے پیغمبر دے صحابیاں جواب دیتا ہے او گل سنو، اسی ایسا برتن بھی اپنے گھر اندر رکھنا پسند نہیں کر دے جس برتن دے اندر شراب دی بدبو بھی آندی ہووے، کتے کائنات دا رب ناراض نہ ہو جائے، کتے پیغمبر دی گل منن دے اندر کوئی کمی کوتاہی نہ ہو جاوے۔ اے تے میرے پیغمبر دے صحابہ میں محبت نال پوچھنا چاہنا، کراچی تو لگ کے خیبر تک، پشاور تک، پورے پاکستان دے شرق و غرب اندر، پورے پاکستان اندر ہر بالغ بندہ جنوں پتہ جنے پیغمبر دا کلمہ پڑھی آئے، میں پوچھنا چاہنا وا ایک بندہ بھی پورے پاکستان اندر اجدا نہیں ملے گا جنوں اے پتہ نہ کھوے کہ شراب حرام کر دیتی گئی ہے۔ مسلماناں تے شراب حرام ہے، ہر بندے نو پتہ ہے، لاہوریاں نو پتہ ہے، اللہ اکبر، کراچی والیاں نو پتہ ہے، اسلام آباد والیاں نو پتہ ہے، سرگودے والیاں نو پتہ ہے، پنڈا والیاں نو پتہ ہے، گاؤں والیاں نو پتہ ہے، لیکن اس کے باوجود تیرے ملک دا کوئی ایک شہر ایسا نہیں جتے شراب کڈی نہ جاندی ہووے، جتے شراب دی تجارت نہ کیتی جاندی ہووے، جتے شراب نہ پیتی جاندی ہووے۔ رسم حنا تے شرابے، تیرے فنکشن تے شرابے، تیریاں شادیاں تے شرابے، تیرے کٹھ تے شرابے، اللہ تیرے گھر دیاں محفلاں تے شرابے، تیرے گھراں دے بار پٹھیاں نے شراباں دیاں، کوئی دے کر کے آ رہی ہے، کوئی گفٹ دے رہی ہے، کوئی بھر کے پلا رہی ہے، کوئی کس طریقے نال پیندا پیا ہے۔
ایک پاسے تو پیغمبر دا کلمہ پڑھنے، دوسرے پاسے تو شراب دی تجارت کرنے، ایک پاسے تو پیغمبر دا کلمہ پڑھنے، دوسرے پاسے تو شراب دے نشے دے اندر ننگے ناچ ساری ساری رات ویکھنے، ایک پاسے تو پیغمبر دا کلمہ پڑھنے، دوسرے پاسے تو شراب کڈ کر کے بیچنے، ایک پاسے تو اپنے آپ نو مسلمان کہلوانے، دوسرے پاسے تیریاں شادیاں تے تیرے جوان شراب دے نشے دے اندر زبان چو گندیاں گالیاں بکتے نے، کئی جوان کتیاں دی طرح چوک اندر بے ہوش ہو کر کے پہنے۔ میں پوچھنا چاہنا اے رنگ سچا یا او رنگ سچا؟ اسلام دا کلمہ پن والی گل سچی یا شراب پین والی گل سچی؟ یہ وفا ہے یا او وفا ہے؟ یہ جفا ہے یا او جفا ہے؟ اس تو بہتر سی تو ڈب کے مر جاندا پر تو میرے پیغمبر دا امتی نہ کہلواندا۔ یہ میرے پیغمبر دے صحابہ جنہ میرے پیغمبر دی گل نو من کے دکھایا۔ اللہ اکبر اللہ، اج حرمت رسول دا نعرہ تے تینو چوک اندر کھلو کر کے لگانا آندے، لیکن سوچن دی کدی تینو فرصت نہیں ملی جڑا پیغمبر دے خاک کے چھاپے وہ بھی شراب پیوے، جڑا پیغمبر نال محبت دا دعویٰ کرے وہ بھی شراب پیوے، جڑا پیغمبر دے خاک کے بنائے وہ بھی جناب چہرے تے داڑھی نہ رکھے، جڑا محبت دا دعویٰ کرے وہ بھی چہرے تے داڑھی نہ رکھے۔ اپنے ملک نو ساڑن تو پہلا، اپنے ملک دیاں دکاناں نو پنن تو پہلا کم از کم گستاخ اندر تے غلام اندر فرق تے پیدا کر کے دکھاؤ۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا، میں نے تو آڈے تے ایمان ہے، یقین ہے سارے